سب تو پہلے حمد باری تعالی اپلوڈ بائی مسٹر تھالیا۔ تو رحیم کریم غفار بھی ہے تیرے کرم دا ہاں طلبگار مولا، تو رحیم کریم غفار بھی ہے تیرے کرم دا ہاں طلبگار مولا، دے معافی اگلیاں کیتیاں دی اگے توبہ لاکھ لاکھ وار مولا۔ اپلوڈ بائی مسٹر تھالیا۔ صدقے پاک محمد دے جوڑیاں دے مخلص تے کرم دی نظر چا کر، تیرے مصطفیٰ دا امتی ہاں ہاں جتنا میں گنہگار مولا۔ اس دنال میں اپنے استاداں دا ایک شعر کی یار میار دیوانیاں دا بھائی عارف کی یار میار دیوانیاں دا جنہیں عام بازار دا کھ ہوندا ہے، کوئی نال اخلاق دے بول چھڈے ساڈے واسطے اس دا لاکھ ہوندا ہے، کسے نال نجائز زیارتی دا سندرت جہان تو وقت ہوندا ہے، کوئی سمجھے یوسف نہ سمجھے ہوئے شاعر کائنات دی آنکھ ہوندا ہے۔ مہربانی اس دنال آج دی یہ محفل مشاعرہ فیصل سانگ سروس اینڈ کیسٹ سی ڈی سینٹر بھوا حسن آلیاں دی طرف پیش کیتی رہندی ہے۔ با فرمائش شاہد سلور کیسٹ اینڈ سی ڈی ہاؤس 5 بلاک سرگودا، تامن روشیا پیٹرولیم بھوا حسن اینڈ علی موویز استاد نصر اقبال شاہد۔ اس دن آئی میں اپنے پیارے محترم محبوب استاد جناب فخر منڈی بہاولدین بلکہ فخر پنجاب بلکہ فخر پاکستان، میں انہیں دعوت دینا کہ اسٹیج پہ آ کے اپنے خیال کا اظہار کریں۔ یوسف حسین یوسف دھنی خورد پھالیا۔ اپلوڈ بائی مسٹر تھالیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز سامعین بالخصوص ہر اہل دل میری طرف السلام علیکم، اور اسی طرح یہی الفاظ شہری کی زبان پیش کرنا سماعت فرماؤ۔ آغاز ہے میرا بسم اللہ الرحمن الرحیم، جڑے با اعتماد الفاظاں وچ نہیں ہو سکتی ترمیم، لکھ لکھ کے شعر محبتاں دے پیا کردا ہاں تقسیم، یوسف انجام خدا جانے جڑا کردا کرم کریم۔ اس مخلص ادب کی محفل نو میری طرفوں عرض سلام ہے، ہر اہل دل دا دل میرے ہر دل تو ود احترام ہے۔ بسم اللہ لائق غریباں دے ہوئے کوئی جو حکم آکام ہے، تہاڈی ذات دا یوسف تا زندگی ہاتھ بن کے یار غلام۔ اے شاعری کم آسان نہیں، اے واسطے ڈھیر سوچیندہ ہے۔ اے شاعری کم آسان نہیں، اے واسطے ڈھیر سوچیندہ ہے۔ پہلا فکرہ وچھڑیاں سجنان جدا ہسڑ کے یاد کریندہ ہے۔ دوجا یوسف ہوکیاں ہاواں وچ، تیجا لکھیاں جگر چریندہ ہے۔ جیڑی اس پھٹ چوں آواز آوے او دے نال ایک شعر لکھیندہ ہے۔ مہربانی شکریہ۔ وسے کبھی نہیں بدل روزانہ چڑھ کے بن بن کے تلدے راندن، یا نارو رونی ہو رہندا ہے بھاویں بامبڑ بلدے راندن۔ فرعون دے گھر جے رب چاہے نبی رب دے پلدے راندن، بندہ یوسف قائم زمین رکھے حالات بدل دے راندن۔ مہربانی شکریہ۔ ہسے کملے کسے بھی آنکھوں تے گھر من تے پا بچو سے،
نئی خبر چنا دیا کپڑا دی میرے پکے پکے لا بچے سے ایک خضر دی ٹیک تے مندا ترکا جائیداد بنا بچے سے جدا ہجر دی یوسف کام چڑی ہر شاہ اڑوا بچے سے کیڑی قیمتی چیز ضمیر ہوتا ہے انسان دے جسم گنائی وچ کیڑی قیمتی چیز ضمیر ہوتا ہے انسان دے جسم گنائی وچ ہستی دے فرق مٹا دیندا ہے روے قائم جے اوکھیاں جائیں وچ بلے شاہ وانوں جے فرق لگے کدی شاہ تے ذات آرائی وچ اس واسطے یوسف بھول گیا دی پیچھے مل دیے عمر سزائی وچ مہربانی شکریہ نہ نکی نکی گل تو رسیا کر اسا روز مناونا کوئی نہیں ساڈے وانوں نیاں ہو کے کسے وقت نبھاونا کوئی نہیں جڑے سنگت تو تین گمراہ کر دیں اونا بھارا چامنا کوئی نہیں وقت یوسف نہیں تیری گل سننی ہتھی ویلا آمنا کوئی نہیں اس نہیں جاتا تا کی ہویا اس نہیں جاتا تا کی ہویا گل ذہن وچ پاونی کوئی نہیں چنگی نبی ہوئی پچھلیا ویلیا دی او دے نال بناونی کوئی نہیں خوددارا لیک ضمیر اپنے آکھے کسے دے لاونی کوئی نہیں بل فرض نہ یوسف نب سکیم اگا سنگت بناونی کوئی نہیں مہربانی جی کبھی او وقت آسی شہر اپنے چ سارے ملک تو وسدے ہس کبھی او وقت آسی شہر اپنے چ سارے ملک تو وسدے ہس انجے دل دے راز خشامت تو ایک دوے نو دسدے ہس تے انہاں لوٹ دے وچ کبڑی ونجنا اسی الٹا ہسدے ہسے ہن یوسف خواب بھی نہیں آندی جنہیں لڑ کے رکھتے ہس مہربانی شکریہ یاد آئیے گزریا ویلیاں دی مینوں پیار دے تخت تو ڈھے کے جنہیں جھٹ نہ نبدا کملے دا او دی ذات تو وکھریا رہ کے تے اس یوسف رس کے سین پاونا گل نکی جئی ذہن وچ لے کے او میں کملے پیار دے لالچ تو او دے ساہ پے گنے بہ کے مہربانی جی شکریہ او دے دتے درد زمانے وچ اسی ہن تائیں جال دے رہے ہاں او دے ظلم تے مینے دنیا دے ہس ہس کے ٹال دے رہے ہاں ساری زندگی کوڑیاں وعدیاں تے ساری زندگی کوڑیاں وعدیاں تے اسی زندگی گال دے رہے ہاں انجے دودھ دی جا تے خون پوا کے سب یوسف پال دے رہے ہیں مہربانی شکریہ ہٹے کوئی نہیں عید الفطر اٹھتے صحیح ہوندا یار وطن بھول گئے ہٹے کوئی نہیں عید الفطر اٹھتے صحیح ہوندا یار وطن بھول گئے جڑے ہر پھول شاخ دے زامن ہے اوہ مالی آپ چمن بھول گئے آقا سے دسیا ہے تیرے حال دے محرم آقا سے دسیا ہے تیرے حال دے محرم رل ویکھنا عید دا چن بھول گئے اسا جنہ پیچھے یوسف ملک بھلایا ہے یا منک لگا ہے او سن بھول گئے مہربانی جی شکریہ کسے نبے وقت دی یاد دے وچ راسی کدا تائیں دل من کھیندا کسے نبے وقت دی یاد دے وچ راسی کدا تائیں دل من کھیندا او جڑے وقت وچ او دیاں روسیاں دا نا بھار غریب تو چیندا تے نیک ماں دے شکوے دشمناں وچ ریا اس دا ظرف لکھیندا او ہن یوسف کسے دی بڑی ہوئی تے ساتھ کوئی نہیں سوک لویندا میں پھر سنی نا اپلوڈ بائی مسٹر تھالیا میں اپنے عزیز مندرشد مخلص ان کے حکم تے ایلوڈ دوبارہ پیش کرنا
دیتے درد زمانے اسی ہوں تھی جالتے رہے ہیں، وہ ظلم کے مینے دنیا دے ہس ہس کے ٹالتے رہے ہیں، ساری زندگی کوڑیاں وعدیاں تے اسی زندگی گالتے رہے ہیں، انجے دودھ دی جا تے خون پیوا کے سب یوسف پالتے رہے ہیں۔ میں جس میں بھول کے ہاں پیار کیتا چھفا کے اسے اونچاڑ چھٹیا، میں جس میں بھول کے ہاں پیار کیتا چھفا کے اسے اونچاڑ چھٹیا ہے، میری زندگی نو قدمہ تلے سمجھ کے مٹی لتاڑ چھٹیا، دکھ یوسف نو چپ چپیتے جانی خاطر میں مر گیا ہاں، اور اسے شخص اج کفن دے بدلے چ میری میت نو ساڑ چھٹیا۔ مہربانی مہربانی، پانی کیوں نہیں سکدا اکھیاں چوں کسے پوچھیا آج تائیں نہیں، پانی کیوں نہیں سکدا اکھیاں چوں کسے پوچھیا آج تائیں نہیں، میرا ہر کوئی شغل بنا باندا ہے جدوں تو سر دے سائیں نہیں، تو میں ملیا ڈھیر حکیماں، میں ملیا ڈھیر حکیماں ہوا بالکل فیض کدائی نہیں، جتھے یوسف ہجر کا پھٹ لاوے اتھے کردیاں اثر دوائی نہیں۔ مہربانی مہربانی، شکریہ مہربانی۔ اچھا جناب تامین ہوگی، تامین صاحب۔ پانی کیوں نہیں سکدا اکھیاں چوں کسے پوچھیا آج تائیں نہیں، میرا ہر کوئی شغل بنا باندا ہے جدوں تو سر دے سائیں نہیں، تو میں ملیا ڈھیر حکیماں ہویا بالکل فیض کدائی نہیں، اور جتھے یوسف ہجر چا پھٹ لاوے اتھے کردیاں اثر دوائی نہیں، تے لگا مسے مسے ہیں باؤ منتاں دا ہو یکدم میتھو گم نہیں، لگا مسے مسے ہیں باؤ منتاں دا ہو یکدم میتھو گم نہیں، انجے کئی دی آخ بے دردہ کھو امن میرے کول ہم نہیں، تے جیڑے منہ دے نال یوسف دی توئے او پائی سارے ملک دے دھم نہیں، او اسے منہ دے نال کنا دے ہاتھ کم ظرف صدی سے چوم دے۔ مہربانی شکریہ شکریہ۔ اج او وقت کسے بسر اگے بندہ اپنے درد نہ پھولے، اج او وقت کسے بسر اگے بندہ اپنے درد نہ بھولے، جائی نفعاں دی نقصان ہوندا ہے لے لیندے بھرم دے ہولے، تے بندہ صبر دی اگ وچ سڑ سڑ کے، بندہ صبر دی اگ وچ سڑ سڑ کے منہ جے کر آپ نہ بولے، اوہ یوسف بن کے تور ویندا ہے جدے کم آ ویندے کولے، کیڑے ہوندے میل پابندیاں دے یارگر بھائی، کیڑے ہوندے عادل بھائی، کیڑے ہوندے میل پابندیاں دے ہتھ ملیاں دل بیزار ہوندا، کیڑے ہوندے میل پابندیاں دے ہتھ ملیاں دل بیزار ہوندا ہے، جٹ جھنکاں روسے میلیاں وچ جٹ وعدیاں تے تکرار ہوندا، مقتول وصال دا قاتل بھی مقتول وصال دا قاتل بھی کوڑے بیٹھا لے تلوار ہوندا ہے، او جدے ملیا ملے پھٹ کھول دین او یوسف میل بیکار ہوندا۔ مہربانی شکریہ۔ گھبرا کے ہجر کے صدمیاں تو ہون تکڑا ہو دلا ڈھول، گھبرا کے ہجر کے صدمیاں تو ہون تکڑا ہو دلا ڈھول نہیں، او سہ صبر کریندے پیار دے وچ اے پد مکدے کھو کھو گئی، تے ڈھائی نٹ نہیں لگدیاں منیاں، او واندے رول بھری کے سو نہیں، او ہن یوسف صبر دا حاتم بن ہکا پور نڑھا کے بہو نہیں۔
مہربانی شکریہ شکریہ جی میں بھائی بشیر احمد شہباز میرے عزیز انہوں نے حکم تھے پھر دوبارہ جوڑا پیش کرنا اپلوڈ بائی مسٹر ثالیہ گھبرا کے ہجر دے صدمیاں تو ہن تکڑا ہو دلا ٹھو سہ صبر کریم دے پیار دے وچ اے پد مکدے ٹھو ٹھو نے تے ڈھائی نک نہیں لگدیاں مڑیاں نے او واندے روز بھری کے سو نہیں او ہن یوسف صبر دا حاتم بان ہکا پور لڑا کے بولو مہربانی شکریہ خط خوش خط نہیں درگر بھائی اپلوڈ بائی مسٹر ثالیہ خط خوش خط نہیں خط او ہوندا ہے جڑا خون دے نال لکھی وے خط خوش خط نہیں خط او ہوندا ہے جڑا خون دے نال لکھی وے بس ہجر سلام تے درد خریت اگوں اے مضمون سچی وے او در دے فکرے مت تاریر کریے او دوجے خط دی یوسف لوڑ نہیں راندی جے اکو غور دے نال پڑھی وے مہربانی شکریہ میرے بھائی سرکار میرے عزیز شاگرد وہ فرمائش کر رہے پہلے سے جوڑے خط خوش خط نہیں خط او ہوتا ہے جڑا خون دے نال لکھی وے بس ہجر سلام تے درد خریت اگوں اے مضمون سچی وے او در دے فکرے مت تاریر کریے دوجے خط دی یوسف لوڑ نہیں راندی جے اکو غور دے نال پڑھی وے تو سمجھے عبادت رقیباں دی گل نہیں سندا اساں بد نصیباں دی گل تو سمجھے عبادت رقیباں دی گل نہیں سندا اساں بد نصیباں دی گل یوسف جدا بخت آئے جا سکسن تینوں یاد آسی غریباں دی گل مہربانی شکریہ او جگن دا ٹریا ہے سال برابر مینوں ایک یار پیار ہو گئی او جگن دا ٹریا ہے سال برابر مینوں ایک یار پیار ہو گئی اوہ وسدا شہر تے وسدیاں گلیاں میرے واسطے صاف اجاڑ یوسف دشمن دیا مہنیاں دی میرے امن میں جبن بتاڑ ہو گئی اور جتھے وقتا ہم اللہ سجنی جا میرے زخمی جگر دا ساڑ ہو گئی شکریہ جی شکریہ اپلوڈ بائی مسٹر ثالیہ لینا ہوتا ہے لکھیا قسمت دا او دی ذات تے شاکر رہی لینا ہوتا ہے لکھیا قسمت دا او دی ذات تے شاکر رہیے او بندہ ادا تائی نہیں اسوار ہوندہ جہاں تائی نہ کریے کھوئیے تے اکا گل یار شریکان دی اوکھے وقت منہ نہ لئیے او سہ یوسف سیکن آمین جنا اپنی بار کے بھئیے مہربانی شکریہ ٹھیک ہے جی میرے عزیز نے حکم دے اپلوڈ بائی مسٹر ثالیہ لینا ہوتا ہے لکھیا قسمت دا او دی ذات شکر رہیے لینا ہوتا ہے لکھیا قسمت دا او دی ذات شکر رہیے بندہ ادا کہیں نہیں اسوار ہوندہ کہیں نہ کریے کھڑیے تے اکا گل یار شریکان دی اوکے وقت لو نہ لگیے او سہ یوسف سیکن آوین جب اپنی بار کے بھئیے مہربان اپلوڈ بائی مسٹر ثالیہ توجہ سائیں توجہ بس میں گلشن یوسف دے حوالے نال شعر عرض کر رہے ہیں
ذمہ دار ہے اج تو گلشن دا ونی کوئی نقصان جے ہوئے ذمہ دار ہے اج تو گلشن دا ونی کوئی نقصان جے ہوئے اپنا ہر فرض ادا کرساں میری ذات پہ لازم جو پیچھے یوسف پھل پھل مالک دا لوے جگن بھی آن کے کھوئے ہوندا صرف منافع مالیاں نو جیڑی بچ ویندی خشبو مہربانی شکریہ جناب اپلوڈ بائی مسٹر تھالیا تو دل تو مینوں بھلا نہ چھوڑی مخلص بھائی کہتا ہے تو دل تو مینوں بھلا نہ چھوڑی غریب تک رلا نہ چھوڑی تو دل تو مینوں بھلا نہ چھوڑی غریب تک کے رلا نہ چھوڑی میں تیرے نام دی نماز نیتی جھڑک کے مینوں بنا نہ چھوڑی مہربانی شکریہ تواڈے ملن دی خاطر سو رب دی او بڑے شوق دے نال آویندا ہے تواڈے ملن دی خاطر سو رب دی بڑے شوق دے نال آویندا ہے مصروف غیر دی محفل وچ ای اکثر لفظ سنیندا ہے تے وقت گل آ کے تنہائیاں نو اتھے بیٹھ کے ڈھیر رویندا ہے او تک لگے جمرے بوہاں نو نب یوسف طرف ویندا ہے مہربانی شکریہ احساس ہے اپنی غلطی دا کریمہ سجن نادان احساس ہے اپنی غلطی دا کریمہ سجن نادان ایک میں نہیں بابے آدم جائے کئی بندے رہے انسان تو جیڑی ہو گئی ہے مٹ مکاور او گال دا بہت ارمان ہے او چار زندگیاں سٹ تیرا یوسف تے راستا زندگی احسان مہربانی مہربانی اپلوڈ بائی مسٹر تھالیا واہ بچپن تیری کرم نوازی اونا نال چھدائے گال کے واہ بچپن تیری کرم نوازی اونا نال چھدائے گال کے او جیڑے 100 سال مارے ہیں ایک واری پچھو کوئی نہیں ہو دے وال کے تو ہن کوئی نہیں رواں یا قسمت نو ہر روز مکانی جھل کے او آیا کبھی نہ چیتا یوسف دا ہتھی درد پرانے گھل کے میں اپنا خضر خیالی اور بھائی بشیر نے حکم کی تعمیل کر دیا اپلوڈ بائی مسٹر تھالیا واہ بچپن تیری کرم نوازی اونا نال خدائے گل کے جڑے 100 سد مارے ایک واری پچھو کوئی نہیں ویدے وال کے او ہن تین رواں یا قسمت نو ہر روز مکانی جھل کے او آیا کبھی نہ چیتا یوسف دا ہتھی درد پرانے گھل کے مہربانی شکریہ موتی ایک ایک ہو کے خاک رل گئے او میرے پیار دی ٹوٹی اعلان دے اپلوڈ بائی مسٹر تھالیا موتی ایک ایک ہو کے خاک رل گئے میرے پیار دی ٹوٹی اعلان دے اج کل نفرت دنیا تسبیحاں تے ہن ذکر غریب دے نال تے ڈٹا یکدم شجر مقدراں دا لکھے ہلکے خلق دی چھاں دے او جانی خاطر یوسف اجڑ گیا بنے عورت سجڑ کنا دے مہربانی شکریہ ڈٹھا سجن نو ٹردیاں وطنا تو ڈٹیاں پنج پنج ہو کے ڈٹھا سجن نو ٹردیاں وطنا تو ہنجی ڈٹیاں پنج پنج ہو کے ہائے ہائے لوگ وین چھوڑیاں دے سونے شہر دے ملک کھلو کے تے اللہ حافظ آس کے ہٹ گیا ہاں دل دردہ نال پرو کے او بھی خیر ہوئے ساڑی پئی ونسی آپ یوسف سنگو ہو کے مہربانی شکریہ
دیوے وانگوں بلدے پیاں اپنے آپ تلدے پین. تھوڑا ٹیسٹ ہو جائے چھوٹی غزل دا. دیوے وانگوں بلدے پیاں اپنے آپ تلدے پیاں اپنیاں آساں دے پھل لے کے اپنیاں آساں دے پھل لے کے پیراں ہیٹھ مسلدے پیاں دیوے وانگوں بلدے پیاں. ہن تے انج دی حالت ہو گئی ہن تے انج دی حالت ہو گئی پکڑ دیواراں چلدے پیاں دیوے وانگوں بلدے پیاں. Upload by Mr. Thalia. استاد نصر صاحب اساں جوانی ویکھی کوئی نہیں اساں جوانی ویکھی کوئی نہیں تو پھر کیوں عمرو ڈھلدے پیا دیوے وانگوں بلدے پیا اپنے آپ تلدے پیا. ہتھوں باز اڑا کے ہتھوں باز اڑا کے ہاتھ افسوس پہ ملدے پیا دیوے وانگوں بلدے پیا اپنے آپ تلدے پیا. نت پلکاں دے بند بنا کے نت پلکاں دے بند بنا کے ہنجواں دے ہڑ چھلدے پیا دیوے وانگوں بلدے پیا. منہ تے چپ دے تالے لا کے منہ تے چپ دے تالے لا کے اندرو اندری گلدے پیا دیوے وانگوں بلدے پیا. مقتاز کرنا کہ یوسف ہجر خزاں دے بوٹے یوسف ہجر خزاں دے بوٹے نہ سکدے نہ پھلدے پیا دیوے وانگوں بلدے پیا اپنے آپ تلدے پیا. میرے پیار کا شمس تو نہیں ہویا ہے اتوں بدل غماں دے چھا گئے میرے پیار کا Upload by Mr. Thalia. میرے پیار کا شمس تو نہیں ہویا ہے اتوں بدل غماں دے چھا گئے آئے انج طوفان وچھوڑیاں دے لکھ آس امید پہ ڈھا گئے تے ڈھلی جی کر تھوڑی جی دھوپ نکلی ڈھلی جی کر تھوڑی جی دھوپ نکلی جدا وسن دے وقت بھی آ گئے ہو روندیاں یوسف شام گئی ان کن حالات لکھا گئے. مہربانی جی شکریہ. میں سیف اللہ روسیا پٹرولیم والوں کی حکم پہ اور بھائی زرگر میرے عزیز شگرد کی ان کے حکم پہ شعر پھر پیش کرتا ہوں. میرے پیار کا شمس تو نہیں ہوا اتوں بدل غماں دے چھا گئے آئے ان طوفان وچھوڑیاں دے رخ آس امید دے ڈھا گئے پلی جی کر تھوڑی جی دھوپ نکلی اور جدا وسن دے وقت بھی آ گئے ہو روندیاں یوسف شام گئی ان کن حالات لکھا گئے. مہربانی شکریہ. Upload by Mr. Thalia. نہ گل کوئی غریباں امیراں تو پوچھو کتاباں دیاں نہ تحریراں تو پوچھو نہ گل کوئی غریباں امیراں تو پوچھو کتاباں دیاں نہ تحریراں تو پوچھو یوسف دی منو تسی مولوی جی خدا دی منو فقیراں تو پوچھو. مہربانی شکریہ. تو پنچھی محبتاں میں اڈے ہے رل کے تو ظالم زمانے دی نظراں تو چل کے تو پنچھی محبتاں میں اڈے ہے رل کے تو ظالم زمانے دی نظراں تو چل کے یوسف جدا نکھڑے مر گئے ادائی ادوں میں وچھوڑے دا ایک تیر گھر کے. مہربانی شکریہ. اس مخلص سجن دی مخلصی دا کرا لفظاں نال آغاز اس مخلص سجن دی مخلصی دا کرا لفظاں نال آغاز جنہیں لاندیے رن جھن ساون
وہ بولن دا انداز نصر سائیں نصر توجہ ہو اس مخلص سجن دی مخلصی دا کرا لفظہ نال آغاز جی لاندی رنج انسانان دی وہ بولن دا انداز وڈی صفت عجیب غریب ہو کے عادل توجہ ہو وڈی صفت عجیب غریب ہو کے اور میرا ڈھول غریب نواز ہے اور جدے نا تو نام وفا بنیا اللہ یوسف دا ہمراز مہربانی شکریہ تے وڈا او انسان جس دے وچ کچھ انسانیت ہوے وڈا او انسان جس دے وچ کچھ انسانیت ہوے کل منہ چو کردیاں دس لئی جو کچھ اصلیت ہو تے او دا خدمتگار ہاں جس دے وچ او دا خدمتگار ہاں جس دے وچ یا ایک خاصیت ہو بندہ اندر دا یوسف صاف ہوئے بھاویں سخت طبیعت ہو مہربانی جی مہربانی شکریہ میری ذات تے ود اوقات اپنی تو تہاڈا ہر دکھ درد وڈایا میری ذات تے ود اوقات اپنی تو تہاڈا ہر دکھ درد وڈایا ہر حال وچ میں تعبیر کیتی او جڑا حکم تساں فرمایا تے جدوں جان کے بھیس غریبی وچ اور میں پیار اپنا ازمایا ہے اور جو یوسف اصل غریب کی نہ تسا لگدیاں کا ٹھکرایا میں پیش کر دوں تعمیل کر دوں میری ذات کے وقت اوقات اپنی تہاڈا ہر دکھ درد ونڈایا ہے ہر حال میں تعمیل کی جڑا حکم تسا فرمایا تو جدہ جان کے بھیس غریبی میں پیار اپنا ازمایا ہے اجے یوسف اصل غریب بھی نہ تسا لگدیاں کا ٹھکرایا مہربانی شکریہ مہربانی اپلوڈ بائے مسٹر تھالیا کئی سال راز محبتاں دا تیتھوں رکھیا